پیرو مرشد حضرت محمد ایک بار اچھی پڑھو یار صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا تین بندیاں دی اللہ پاک دعا رد نہیں کردے. بولو کنے بندیاں دی؟ تین بندیاں دی اللہ پاک دعا رد نہیں کر دے. اونا تیناں وچوں ایک میرے موضوع نال منسلک کے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ کثرت دے نال اللہ پاک دا ذکر کردا ہے, کثرت دے نال ذکر کرن والا جدوں بندہ دعا کردا ہے تے اللہ پاک فوراً قبول فرما لیندے نے. ذکر دی برکت دے نال دعاواں قبول ہوندیاں نے. ذکر دی برکت دے نال اللہ تباہ دے اندر بہار تے سکون پیدا کر دیندے نے. ذکر دی برکت دے نال اللہ پریشانیاں دور کر دیندے نے. ذکر دی برکت دے نال اللہ لڑائیاں مکا دیندے نے. ذکر دی برکت دے نال اللہ گھراں دے اندر بہار تے سکون پیدا کر دیندے نے. اج گھراں دی بربادی دا ثواب گانے تے فلماں تے ڈرامے کیونکہ ساڈے گھراں وچ تے ذکر ہونا چاہیے سی. میری ماں بہن بیٹی بھی اللہ دا ذکر کر دی, میرا جوان بھائی تے بیٹا تے بزرگ بھی اللہ پاک دا ذکر کر دے, پھر اولاداں بھی نیک بن دیاں. اللہ تھوڑے رزق وچ بھی اللہ برکتاں فرما دیندے, تھوڑیاں کمائیاں دے اندر بھی اللہ لذتاں پیدا کر دیندے. بیماریاں تو بچ جاندے, دکھاں تو بچ جاندے, لڑائیاں تو بچ جاندے, فتنیاں تو بچ جاندے. جڑے بندے کثرت دے نال ذکر کر دے لے اللہ انہاں دیاں دکاناں وچ برکت فرما دیندے نے. اللہ انہاں دے کاروبار وچ برکت فرما دیندے نے. ذکر کر کے تے ویکھ, ذکر دا شوق پیدا کر کے تے ویکھ. اے جنہ ذکر دا شوق پیدا کیتا ہے حضرت ابو ہریرہ, اور جڑی پچھلے جمعے میں حدیث سنائی ہے, جڑا صبح شام 100 واری پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ, اون دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون تے اللہ پاک معاف فرما دیندے نے. حضرت ابو ہریرہ فرماندے نے او دنیا جان دے لوگو میں روزانہ 10,000 واری سبحان اللہ و بحمدہ پڑھتا جے. سبحان کیوں جی ساڈے تے صبح شام دے اذکار پورے نہیں نکلنے جے کسے نو پوچھ لیا تے یار جنہ موبائل نو ٹائم دینا نا ادھا ایک ذکر نو دے دی اسی ولی بن جائیے. جنہ موبائل بڑے رہنے نا اللہ دے ذکر نو ٹائم دے دی اسی ولی بن جائیے. اور ایک گل سن لو, ذکر ہی جنہ بندہ رب دا ولی بن جاتا ہے. صوفی محمد عبداللہ ایک باری سارے آکھو رحمت ولی انج دے سن بارش نہیں پی کھڑو گئے اللہ می پا دے. اللہ سنیا می پا دے, تو می نہ پا تو میں بھی نہیں ہلنا ہی. جیتے پیار ہوئے اما دعویٰ ہوئے اتنے گل منیندی کہ نہیں, بندہ زبردستی منوا لیندا ہے. آندے اللہ تیرے بندے عبداللہ اتھوں نہیں ہٹنا ہی نہیں تے ہنے می پا دے, میں کھڑا دھپے نہیں ہلنا. جاؤ تاریخ گوائے بابا جی آلے اتھے ہی کھڑے نے, اللہ نے رحمت دا می پانا شروع کر دی. حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فاز کر رہے نے گاؤں اندر, اہل الحدیث دی مسجد کوئی نہیں. ان منڈیاں نے جلسے والے نے کیا بابا جی اتھے مسجد واسطے جگہ دی اپیل کر دیو. فرمان لگے تے اللہ دا گھر بنانا ہے کو بندہ جگہ دے وے. ایک جوان اٹھیا مالدار سی, اللہ مولانا ایک کنال جگہ دین نو تیار ہاں. کنی ایک کنال جگہ دین نو تیار ہے, شرط دے کہ میرا اللہ میں نو پتر دے وے. کی دے وے؟ یا اللہ اتھے جڑے بے اولاد بیٹھے نیک اولاد دے دے, جنہاں کول بیٹیاں نے اللہ بیٹیاں دی نعمت دے دے. سبحان اللہ. اللہ جنہاں نو تو بیٹے دیتے نے, ناظم بیٹھا ہے میرا بھائی ہے, اللہ نے 4 بیٹیاں تو بعد 2-3 دن پہلے بیٹے دی نعمت عطا فرمائی ہے. دعا کرو اللہ نے بیٹے نے نیک بنا دے, نظر بد تو محفوظ فرما دے, اکھاں دی ٹھنڈک بنا دے. میرے بھائی ندیم بیٹھے نے, دعا کرو اللہ انہوں نے بھی نیک سالے بیٹا عطا فرما دے. اور کئی دوست نے, بھائی نے, اللہ اپنی رحمت سبنا تے فرما دے. تے بابا جی کہنے لے اچھا بھائی تیری شرط کی ہے؟ آنا جی اللہ پتر دے وے تے کنال جگہ دی
تے مولانا مناظر اسلام ولی کامل سلطان المناظرین حضرت حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فرماندے نے اے جوانا جگہ تو دے دے تے میں تینا وعدہ کرنا اللہ سال بعد تینوں بیٹا عطا فرما دے گا. انہیں جگہ دے ہوتے مسجد بن گئی سال تو پہلے مسجد بن گئی تے اللہ پاک نے سال بعد بیٹا بھی عطا فرما دیتا ہے. ولی رب دے ولی ولی بابا جی شیخ القرآن واز پہ کر دینے ہنیری آ گئی طوفان آ گیا ہے تے لوگ بڑے جڑے نے مجمع بڑا ہے تے آج دے ساؤنڈ نہیں سن آج دے ساؤنڈ نہیں سن سپیکر مٹھے ڈھلے ہی ہوندے سن بزرگاں دے اپنے زور ہی بڑے لگدے سن تے مجمع بڑا لگیا ہے تے معلوم ہویا ہے ہلے ہن واز شروع کیتا ہے مجمع خراب ہوئے گا تقریر خراب ہو جائے گی تے آسمان والے شیخ القرآن منہ کر کے فرماندے اللہ یا اپنے آسمان نو کہ او می پا لوے تے یا اینو روک دے تیرا بندہ محمد حسین قرآن دا می پانا چاہندا ہے تیرا بندہ محمد حسین تیرے دین دیاں بارشاں کرنا چاہندا ہے تے روک دے اس بارش نو لوگو طریقو آئے انج بابا جی نے انگل کیتی ہے تے جتھے انگل کیتی ہے انج لگدا ہے جی میں لکیر لگ گئی ہے رک گئیاں ہواواں رک گئیاں بارشاں رک گئے طوفان تے شیخ القرآن نے 3 گھنٹے واز کیتا ہے 3 گھنٹے اور یارے جڑے عالم سن میرے ایک بزرگ بابا جی نور احمد فوت ہو گئے نے 11 چک دے سن انہاں دے بیٹے نے عالم دین نے مولانا حافظ محمد حنیف صاحب الہ آباد والے اللہ انہوں نے ایمان صحت والی لمبی زندگی عطا فرمائے بڑے ذکر فکر والے نے تے مولانا دے باپ سن بابا جی نور احمد 11 بڑے گھر دے قریب اصل ایتھے دے سن تے ایک دن میں اوتھے درس دیتا تے درس دین تو بعد میں کول بیٹھ گیا تے میں کہا بابا جی مینوں کوئی نصیحت وصیت کر دیو تے مینوں کہن لگے پتر عالم بڑے نے خطیب بڑے نے مگر ذاکر نہیں کالے ذاکر نہیں اصل ذکر کرنے والے نو آندے نے ذاکر آندے نے پتر خطیب بڑے نے عالم بڑے نے تے ذکر کرنے والے کوئی نہیں تے پہلے جڑے بزرگ گزرے نے عالم بھی سن کثرت دے نال ذکر کرنے والے بھی سن او جدو واز کردے سن تے اللہ نے انہاں دی زبان وچ تاثیر رکھی سی ذکر دی وجہ تو بیٹا ذکر والے بن جاؤ بیٹا کثرت دے نال ذکر کرن والے تسی بن جاؤ اللہ تہاڈیاں زباناں دے اندر تاثیر تے لذت پیدا فرما دین گے تے اے جڑے ساڈے بزرگ سن سارے ہی کثرت دے نال ذکر کریا کردے سن کثرت دے نال تے میں ایک دن نا صوفی محمد عبداللہ ایک کتاب آئی ہے پلسنیاں چک دے اسحاق پٹی رحمت اللہ علیہ بہت بڑے عالم گزرے نے انہوں نے کتاب لکھی ہے علماء اہل حدیث تے ایک کتاب انہوں نے لکھی صوفی محمد عبداللہ تے بابا جی دی سواخ عمری تے سارے انہوں نے واقعات تے انہوں نے اذکار جمع کیتے یارو جڑی گل میں نقطے تے لے آن لگے سمجھے آجے کہ رب دا ولی کیویں بندا ہے دعاواں کیویں قبول ہوندیاں نے میں اس کتاب وچ پڑھے اج بھی میرے گھر موجود ہے بابا جی روزانہ سورہ فاتحہ نو 100 واری پڑھیا کتنی واری قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس انہاں سورتاں وی 100 واری پڑھیا کردے سن آیت الکرسی نو 100 واری پڑھیا کردے سن سورہ بقرہ دیاں آخری آیتاں آخری 2 آیتاں 100 واری پڑھیا کردے سن یارو جنہ دا اے ذکر اینا ہے تے اونجے بابا جی دے متعلق بات معروف سی ہر ٹائم ذکر کردے رہندے سن جے کسے نے گل کرنی ہے تے گل توڑ کے گل کرنی ہے گل توڑ کے گل کرنی ہے ذکر چھڑ کے تے جدو گل کر لینی تے اگلے دی گل بھی سننے تے نال نال اللہ دا ذکر بھی کیتی جا رہے ہیں پھر نتیجہ نکلے آگے انتظامیت اساتذہ جامعہ تعلیم الاسلام دی گل بابا جی رات دی روٹی پک گئی ہے اے 500 700 800 طالب علم ہے تے صبح دا ناشتہ لئی نہ بچیاں لئی کچھ نہیں ہے تے بابا جی آندے نے میرے ولے کیوں آئے دے کڑی میری اولاد ہے
تے بابا جی کو اپنی اولاد کوئی نہیں سی، اپنا دھی پتر کوئی نہیں سی، اے تے رب دے دیتے تے اللہ دے بندے لے اے میرے جڑے طالب علم نے اکڑے میرے دھیاں پتر نے کہ میں انہوں کما کے کھوانا ہے۔ اے جاؤ استادو انتظامیہ دے دوستو جاؤ اپنے اپنے کمرے ہیں سو جاؤ، اللہ سویرے انتظام کر دے گا۔ تے رات دعا کیتی اللہ میں تے نوکراں میں تے خادماں میں اپنی ڈیوٹی دے رہے ہاں، اے تیرے بندے کدھر جان اینے عالم نے اینے عالم بندے پہلے اینے حافظ تے کاری نے اینے بندے پہلے اللہ انہوں میں کھانا کتوں کھواواں۔ تہجد دے ویلے گیٹ کھڑکے ہے گیٹ کھڑکے ہے تے گیٹ کیپر نے گیٹ کھولے ہے، جدو دروازہ کھولے ہے تے ٹرکاں دیاں لینا لگیاں لے پوچھے ہے کون دے آنلے راشن آیا مدرسے واسطے، گیٹ کھول کے راشن اتار دیتا گیا ہے، پوچھا گیا کون دے کدھروں آئے جے ٹرک بھیجن والا کون ہے دین والا کون ہے، اتے اپنے نام دے بینر نہیں سن لائے او میاں اپنے نام دیاں رسیدہ نہیں سن کٹائیاں، او بھی کو اللہ والا سی بھیجن والا۔ ٹرکاں دے ڈرائیور کہندے نے جنہیں بھیجے ہے انہیں ہی کہا کہ مامو کنجن اتار کے آنا ہے، اے نہیں دسنا کہ کدھروں آیا تے کنے بھیجے ہے، اور دن میاں مال دے ڈھیر لگ گئے۔ آج تمہیں اللہ دے ذکر نو کسرت نال کنوالا بن جا، راتاں نو دعاواں منگے گا اللہ دن نو نتیجے عطا فرما دین گے، دن نتیجہ مل جانے دن بس کسرت دے نال ذکر والا بن جا۔ کیوں جی کوشش کریں گے انشاءاللہ آنکھوں ڈٹ کے اللہ توفیق دینی ہے۔ اللہ سانو گانے تو بچا لے فلماں تو بچا لے، کئی نوجوان ڈھیلے نے ہیں کی گل ہے کمائی تے نہیں آندی، اللہ دی قسمیں نوجوانوں تہاڈی خیر خائی ہے نہ تو بچ جاؤ۔ اے محبت تے تہاڈے نال اے درویش دی کہ میری تڑپ ہے میری تمنا ہے میرا فکر ہے میرا ذوق ہے میرا جوش ہے میری خواہش ہے کہ میرے نال میرے بھائی میرے دوست میرے عزیز میرے رشتہ دار میرے پیچھے جمعہ پڑھن والا ہر اہل حدیث ہر میرا اہل سنت بھائی کسرت دے نال ذکر والا بن جائے۔ آکھو اللہ سانو توفیق عطا کر دے، اللہ ساڑیاں زباناں نو ذکر نال جوڑ دے، اللہ دا ذکر کریا کر اللہ دکھ ٹال دین گے پریشانیاں دور کر دین گے۔ اللہ تیرا نام لیاں ٹالے جاندیاں بلاواں نے، مولا تیرا نام لیاں ٹالے مولا تیرا نام لیاں ٹالے جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا رکھیاں شفاواں نے، اللہ تیرا نام لیاں ٹالے جاندیاں آکھو بلاواں نے۔ اللہ تواڈیاں میریاں ساریاں بلاواں دور کر دے، اللہ اس مجمع جڑا دکھی بیٹھا ہے دکھ دور کر دے، کو غریب بیٹھا ہے غربت دور کر دے، کو پریشان بیٹھا ہے پریشانیاں دور کر دے۔ اللہ تیرا نام لے ٹالے جاندیاں بلاواں لے، اللہ تیرا نام لے ٹالے جاندیاں بلاواں لے، تیرے نام وچ ربا رکھیاں شفاواں نے، تیرے نام وچ ربا رکھیاں شفاواں نے، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، اور جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، رحمت دا مرکز بنے رحمت دا مرکز بنے رحمت دا مرکز بنے، جاندیاں گتھاواں لے تیرا نام لے ٹالے جاندیاں بلاواں لے۔ اللہ کولو دعا ہے اللہ میں نو تانوں کسرت دے نال ذکر کرن دی توفیق عطا فرمائے۔